عظمت جناب سیدہ بآواز بلند صلوات پڑھو۔ صلوات دا پڑھنا عظیم عبادت ہے، کافی سارے صاحبان تشریف فرما ہو، بآواز بلند صلوات پڑھو۔ دعا برائے ظہور حجت خدا، بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلا آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ورزقہ وتمتعہ فیہا طویلا یا مقلب القلوب والابصار یا مدبر اللیل والنہار یا محول الحول والاحوال حول حالنا الی احسن الحال یا کاشف الکرب عن وجہ الحسین علیہ الصلوۃ والسلام اکشف کربی وکرب المومنین بحق اخیک الحسین علیہ الصلوۃ والسلام یا ابا الفضل العباس ادرکنی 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 فی سبیل اللہ نزیلو کا حیثو متجاہت رکابی وضیفو کا حیثو کنتو من البلاد یا صاحب العصر والزمان ادرکنی ولا تولکنی بحق امک وجدتک سیدت النساء العالمین یا مسخر و سخر لی بحق دم المظلوم بحق سیدہ صلوات اللہ علیہ باہر میں اقدی حمد و سلامتی دی خاطر خندہ پیشانی دے نال مل کے باواز بلند صلوات پڑھو۔ کریم اللہ رحمان رحیم اللہ ٹوریا قبول و منظور فرما۔ میرا اللہ تین واسطے امام حسین بادشاہ دی زخمی اماں دے خالی ولندہ اس فرشیدہ تو کوئی خالی نہ ولے۔ میرا اللہ تین واسطے بیمار کربلا دا جڑے بیمارن مالک شفاء کاملہ عطا فرما، بالخصوص بزرگ بیمارن مالک شفاء کاملہ عطا فرماوے۔ میرا اللہ تین واسطے امام حسین بادشاہ دے آخری سجدے دا رونا لندی اکھاں تب تک بند نہ ہون جب تک کربلا تے شام دی زواری نہ کر لمن۔ میرا اللہ یہ فرشی ادا بچھائی 14 دا خالق اللہ بہرواں بادشاہ حسین بادشاہ دی زخمی اماں اپنی بارگاہ قبول و منظور فرماوے۔ اے تھوڑے نہیں ہو ڈھیر سارے ہوئے میرے بدے ہاتھ ویکھو، منت کر کے ادا پیاں جتنی اچھی امین آکھ سکتے ہو اتنی اچھی امین آکھنا۔ فرشی ادا تے بہ کے رل کے وہ دعا منگیے جڑی دعا پوری تے ساڑیاں ساریاں دعاواں پوریاں۔ میرا اللہ بھیج اس نو جس نو پردے چھپا رکھائی۔ ساڈا وارث امام آوے آ کے پوچھے تو صحیح کیڑا جرمئی میری دادی دا جو بن برکے 36 اشاریں پھیرایا نے۔ بھلا ہو جاوے بھلا ہو جاوے انشاءاللہ جی وہ پہ ماں حسین دی وسطہ رکھے نے وات وسنوں ویڑے جڑے 28 نو بند ہوئے تھے اجاں تائیں کھلے کوئی نہیں۔ دو 17 دے نال ذکر دی ابتدا بھائی جان دعا کر دے رہو، 4 17 پڑھیے وین کریے پیارے بھائی دے حوالے ممبر کریے۔ لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو، جڑا بندہ رومن دی نیت دے نال آیا ذہن وچ خیال ہوئے جو میں جنازے تھے رومن واسطے آیا بیٹھا اتنا روسیں جتنا ذکر دے وارث چاہندے ن۔ بابا جی ساری زندگی دا رومن انہاں 2:17 دے وچ بند چنیوٹی مرحوم بابا جی 2:17 لکھیاں، انہاں لکھیا لاشوں کو رسیوں میں جکڑے لیے پھرو سیدانیاں تو گھر سے نکلتے ہی مر گئیں۔ بھلا ہو جاوے ماں حسین دی وسط رکھے نے لی دیاں دھیاں تھوڑیاں کوکا قبول فرماویں۔ ہانج ہانج دا ضامن میں نہیں، ہانج دی ضامن او بی بی ہے جندے بہوں کٹھے تے کسے رومن ہی نہیں دیتا۔ ہائے ہائے تیرے واسطے چے تسلسل دے نال ہائے کر درمی بابا جی او پیو پتر راضی ہو کے جاون جڑے کربلا تو لے کے شام تائیں جھوک کے ٹردے رہن تے حسین دے دکھاں تے پانی نہیں رات روندے رہن۔ میں بابا جی میں وطن تو ٹرن دے 2:17 پڑھنی ہیں تے ادھا وین کرنا ہے۔ 28 رجب چٹا ڈیاں جڑاں ولید دے دربار وچ حسین بادشاہ خالی ولین جناب بندیاں دی اجے تائیں ہائے نہیں نکلی بھائی جان گھر میں نہیں سوچی ضرور میں پڑھیا کی آئی تیرے رومن واسطے میں لفظ تبدیل کر کے آدھا پیاں اس دربار جو شبیر بادشاہ روندے والا ہے جتھوں ماں زخمی ہو کے ولی آئے جے ٹردے آندن تے امامہ کھول کے گالے چ نانے دیاں گلیاں چ ٹردے پین بھائی جان رو رو کے پہ آدن نانے دی شار میں حسین دی خوشبو محسوس کر لو میں حسین ٹور ونجنا ہے تو میں کوئی نہیں ولنا میں بالکل موسم دے دکھ ودا پڑدا بہت جنہ دنہ دے وچ حسین دی تیاری تے نہ رو سکیں تو پھر اپنے مقدر دا گلہ کریں میرے نہیں باوے صابر حسین شاہ بلال مالک درجات بلند فرماویں ذاکری دا بہت بڑا باب ہے انہاں دیاں 17 او فرمیندن جڑا عالیہ دی تیاری تے نہیں نہ رو سکدا پھر اس نو کیڑا پتہ جو غریب قصہ کیویں تے عالیہ لٹے کیویں گئی ہے روندے ٹردے آندے نانے دی قبر تو ڈٹھا نے
ہولے ہولے لا بھلا کے شبیر پہ فرمیندے نانا میں ٹور وجنا ہے تھا میں کوئی نہیں ولنا بابا جی یوں گلنا کرتے پن حضرت عبداللہ قریب آئے امام حسین بادشاہ دو ڈٹھا نے حسین مولا ڈساؤ نہ وطن کیوں ٹرسو چھوڑ کے شبیر فرمایا میرے کو لوگ بیعت پہ منگ دے میں حجت خدا میں کسی دی بیعت نہیں کر سکتا عبداللہ انجے مولا دو ڈٹھا قدمہ تے ہاتھ لا کے آدن تھوڑے نال وقت دے چار علی ہیں حکم کرو نو اسا تلوار نیام تو باہر کٹ دے ہیں کائنات دا چکر لیندے ہیں اون ویلے تھوڑے قدمہ تے آ کے ہاتھ لے ساں جڑے ویلے کوئی کمینہ کسی شریف تو بیعت نہ منگے امام حسین بادشاہ فرمایا میرے نانے دا من الاشار میں نہیں چاہتا اتنا خون ریزی ہوئے فرمایا مولا پھر کرنا کیا ہے شبیر بادشاہ جی حضرت عبداللہ دو ڈٹھا آؤ گلیاں بازاراں چ رومنا دے تے رومنا سے 70 کافی آؤ دساواں حضرت عبداللہ بیمار کدا ہوئے تے کمر جھکی کھڑے ویلی عبداللہ دوے کیا دن میں وطن تو ٹور وجنا ہے عبداللہ دن مولا دساؤ کس کس نال وجنا ہے شبیر بادشاہ فرمایا میں کلے نہیں غازی نال اکبر قاسم اونو محمد ہاشمیاں نے نا چاہندے نے حضرت عبداللہ مطمئن کھڑے رہن وات حول اللہ بلا کیا دن میرے اصغر ہی میرے نال وجنا ہے اصغر دا نام آونے عبداللہ دا جگر تے ہاتھ آیا اللہ فرمایا مولا اصغر ماں بغیر سفر کی میں کرے سی فرمایا عبداللہ نہ روا اصغر کلے نہیں دی ماں ہی میرے نال عبداللہ باندھا باندھا مٹی تے جھن پین عبداللہ دوے کیا دن اگر تائیں اجازت دیتی عبداللہ اسی ونجنا ہے جڑی چٹے دی گڑا ویڑے چ نہیں آئے حضرت علی دا ٹرن دا نام آمنی حضرت عبداللہ دے سار دے وال چٹے کمر جھک گئی علی اکبر بادشاہ دو ویک کے فرمایا مینوں سہارا دے مینوں دادی دی قبر تے لے جا مینوں اتھا لے جانا جتھا تیرے دادے تیری دادی نو لکایا ہی مدینے دی سرزمین وچ پاک سیدہ دی قبر تے آ کے حضرت عبداللہ کھلو گئے جے پیراں لے پاسو کھلو کے سلام کیتا نے سلام کرن دے بعد سین میں کیتا ہی تھوڑے نال وعدہ جڑا عالیہ نو اپنی حویلی چ لے کے آندا پیام میں کیتا ہی وعدہ جڑا ساری زندگی جب تک میرے گھر وچ راسن تھوڑی ڈی کڈاں نہ روسی او ہن پئی ویندی نے بھیراواں دے نال کربلا دے راواں تے مت ہن کربلا دے بعد عالیہ روے تے میں تھے ناراض نہ ہونا انج ٹردے ہوئے آئے بابا جی حضرت مقدومہ نال سلام کر کے گلنا کر کے ٹورا یا حویلی والے پاسے 2 یا 3 17 پھر وین کرنا ہے انجے حویلی دے وچ قدم رکھیا نے تے کیڑا منظر آئی عالیہ اج مٹیاں تے اوتھاں بیٹھے ہن جتھاں سوالی باندھے ہن عالیہ نو ڈٹھا نے جلدی دے نال ٹردے قریب آئے فرمایا تساں جو مٹیاں تے بیٹھے ہو مت حضرت عباس دی دید پے گئی مینوں غازی آکسی میری زندگی وچ میری بہن نو مٹیاں تے بلہائی ودائیں ایو لفظ دے آونے علی عبداللہ دو ڈٹھے ہولے اللہ بلا کے آدھی عبداللہ نالوا سامان بدہیندے ویکھائیاں ویچ ویڑے اپنی ماں دے پیوارو واری بند تھیندے نا میرے پیکیاں دے دروازے یا حسین ابن علی فرمایا میں مٹیاں تے نہ بواں تے کیا کراں او ویکھ نہ میرا بھرا ودا اجڑ دئی او شبیر دے بخت ودے ڈھل دے نے بابا جی مٹیاں تے بیٹھے عالیہ نو ڈٹھا نے اے لو سنو قبر دیاں گنداں تے رومن واسطے کافی 2 کم نہ حضرت سیدہ نو وسدے ویلے نہ جتھاں کو سید بیٹھا تے میرے بدے ہوئے ہاتھ کم از کم سید ہائے کر لمن تے امتی ماتوں میں شامل ہو سو او بی بی بابا جی دعا شامل ہو جاسی جندے آج بھی ہاتھ پاسے تے نے دعا کر کے اسی بھلوں نے سن کے روندے پہ ڈٹھا تا نہیں جو ظلم ہوندے کی میں رہن 2 کم حضرت علی وسدے ویلے نہ کیتے ایک بی بی نو ٹرنا نہیں آندا بیا میری سین نو منگن دا ول نہیں آندا جے ہائے کر سکدے ہو جڑا ٹرن دی واری آئی ترا نہیں لبدا جے ماتم کریں جڑا بابا جی منگی اس چادر تے لوگ پتھر بی بی وین کر کے آدھی حیا کرو میں تھوڑے نبی دی دھیاں یا حسین ابن علی بابا جی جی عبداللہ بادشاہ ڈٹھا فرمایا علیہ مٹیاں تے نہ بو شبیر پہ ویندے نا بھرا دے نال ٹر جو میری طرفو اجازت یہ لفظ دے آونے علیہ انجے وارث تو ڈٹھا فرمایا تھانو کیویں پتا اس لفظ دے وین کردے پین تھانو کیویں پتا جو میں بھراواں دے نال ٹر وجنا ہے انجے علیہ دو ویکھ کے فرمایا جدا تھوڑی ڈولی لے کے اپنے ویڑے چاندا پیام نا علی بادشاہ مینوں علیحدہ گھن آئن فرمایا میں وقت امام حجت خدا میں علی ہو کے منت کریندا پیاں میری دھی ساری زندگی تیرے کول کچھ نہ منگسی عبداللہ منت لاویں جڈا 28 رجب علی وطن تو ٹرن لگے نا مت میری دھی نو روکے نہیں
اگر عبداللہ تائیں اجازت نہ دیتی شبیر وطن بعد چھوڑے سی پہلے انہوں میری دھی دا جنازہ پڑھاونا پوسی جے ماتم کر سکتا ہی اللہ میرے استاد سرگودہ پہ پڑھ دین بابا جی چٹی داڑی اللہ سید ہی ماتم کریں دا کھڑ پیئے ارمان کر کے آدھائی چنگا نہیں جو عبداللہ اجازت نہ دے ویا آلیہ وطن تے مار ونجیا شبیر بھین دا جنازہ پڑھا کئی حجرے چ دفنائی ونجیا بی بی چھتی شارع چ برکا تنہ منگیا حسین ابن علی برے ہویا گھر آلیہ جڑی شاہدی لوڑی چالا دھیاں نو نال رلا کے دادا استاد تھا مرحوم عاشق مرحوم کھوکھر او لفظ پڑھ دیں دھیاں نو نال رلا کے ٹر دی ہوئی یہ پرانا جی صندوق لہا کے ماں دی سڑی ہوئی چادر چاہ کے دھیاں نو گواہ بنا کے چادر چھانڈ کے رو رو کے آدھی پئی گواہ روائے او چادر لئی ویندیاں پاسے نالو آواز آئی انشاءاللہ لوٹی تو بچ جاوے گٹھڑی بنا کے مٹی تے بہ گئے بہو جی مٹی تے بیٹھن عبداللہ فرمایا کوئی شے نہیں نہ چاہی منت لہا میرے پتران نو نال رلائی وانج متا کس سے موڑ تے شبیر نو میرے پتران دی لوڑ پہ جاوے انجے بہو جی پتران نو نال رلا کے بیٹھے ہوئے نا سامنے پئیے نگاہ علی اکبر بادشاہ نے قدم رکھیا انجے قریب آ کے فرمایا چاچا عبداللہ اے گھر میں نے سوچی ضرور میں پڑھیا کیے اے وطن تے بیٹھا ہویا بندہ ہائے نہ کرے انہیں اپنے ایک مقدر دا گلہ کریں اس تو بڑا بابا جی آلیہ دی تیاری دا دکھان دا لازم انہوں آندہ ہی کوئی نہیں انجے ٹردے قریب آئے فرمایا چاچا عبداللہ تھوڑے وسط مدینے چ میرا مسافر تے مہمان بابا پیا پوچھ دا اممہ تیارے تا میں لوڑ آون جا اپنا شہری غریب اپنے آپ نو مسافر ودا سڑویں دائی فرمایا آج بابے نو اکھو کلہ نہ آوے سارے ہاشمیاں نو نال رلائی آوے میرا دل ہے آج آلیہ انج ٹورے زمانہ ویکھے اجا سید وسد پہن ہاشمیاں نو نال رلا کے علی اصغر بادشاہ نو ہتھاں تے چاہ کے دولت بھائی جانی تھائیں وینڈ کر دے پہ ہیں اصغر بادشاہ نو انجا ہتھاں تے چاہ کے تور پہن فرمایا متا میں اصغر نو چھوڑ جاواں عبداللہ آکھے جو اصغر نال کوئی نہیں آیا سارے نو نال رلا کے ٹر دے انجدہ جو حویلی اچ قدم رکھیا نہیں نا آلیہ بھیرا دے پاس ڈٹھا سارے سونے پر لگ دین دعا دے ہاتھ بلند کر کے آدھی انشاءاللہ کسے دی نظر نہ لگے قریب آئین حضرت عبداللہ مولا حسین دو ڈٹھا فرمایا شبیر بادشاہ جی میں لمن آئے ہوئے میں پہنچاونی یاسو پہنچاون دا نام آیا امام حسین علیہ السلام نے کانڈ والائیے ماتمیہ ہاشمیہ دو وے کیا دن جندہ نا چاہما او میرے نل ٹردہ ہوئے جڑا سارے آنے نا چالے وقت سجاد نو قریب بلا کے اپنی پاگلہ ہا کے سجاد دے سارتے رکھی نے پتر دو وے کیا دن میرا لال عبداللہ پیا دے او لے جاوے جائیں واللہ مڑاوے میرا لال اسا ملنا کوئی نہیں تو جان تیری ماں جانے یا حسین ابن علی ٹردے حضرت امام سجاد اگامت دے حضرت عبداللہ دے پاس ڈٹھانے چاچا عبداللہ میرے بابے وعدہ کیتا ہے میں وعدہ کرنا میں بابے دے بعد امامہ میں اممہ نو ایک دفعہ ضرور وطن تے لے آساں میرے نل تساں بھی وعدہ کرو نا جدہ میں ماں نو لے آواں وال پہچان گھنسو جو ہینا چوان دی اممہ کیڑے بہت جی آلیہ ٹردے پہن شبیر بادشاہ دو ڈٹھانے اسے لفظ دے وین کرنا ہے شبیر انج نہیں آج میرا دل ہے میں نانے دی قبر تے لے جا میں نانے دی قبر تے سلام کرا تو پھر تیرے نال ٹر جاواں بابا جی حضرت عباس بادشاہ نے پردہ بنایا آلیہ ٹردے ہوئے نانے دی قبر تے آئے قبر تے آ کے میری سینڈ سلام کیتا نانا مسافر دھی دا سلام ہوئی نانا میں شبیر دے نال دین بچامڑ پئی ویندیاں نانا میں تیری رسالت بچامڑی ہے نانا میں بابے دی ولایت بچامنی ہے نانا میں حسین زندہ باد کراونا ہے نانا قبر زبیرہ نا غور نال ویکھ میرا سار زخمی تا کوئی نہیں نانا جڑا والا وہاں میں نو پہچان لے سے یہ لفظ ہمیں شبیر اگا مت دین اتھا وین نہ کر متا تو وین کرے میرے سجاد دا جگر پھٹ جاوے بابا جی آلیہ سین دی سامنے پئیے نگاہ شبیر دو ویکیا دی او ویکھنا شبیر یہ وہ جہاں نہیں جتھا اممہ کھری رہی تھے لوگ حسد رہن بات میری سین برکیاں چاہی ماتمیوں میری سین پہلا قدم چاہے ہاشمیہ دے امام میں کھول گئے دوجا قدم زمین تھا نہیں آیا داڑی ہنجوہ دے نال تار تھی گئی ہے تیجا قدم زمین تھے آیا غازی دیوار دے نال متھا مارے آلیہ دی آواز بیان دی شبیر لحظہ روکما جمعہ تھاک بھئیاں تکڑ دا نام آئے غازی حسین دے قدمات جھان پہنا وہ انکار کے آدھنے ٹوڑ نہیں سکتے ویچ ویڑ
شبیر بادشاہ نے آلیہ نوان دا ڈٹھے مدینے دی گلیے جو حسین مٹی تے جان پیے